دیا نال تو فرمایا تسی نقطہ نہیں سمجھا نبی دس گئے جے جی دیا محمد اپنے نام تو ابو بکر عمر نو جدا نہیں کیتا روزے تو کی میں جدا کرے گا چکو عمر نو لائے چلو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری بھائی دوست ہے باپ تھوڑا گیپ ختم کر دو تھوڑا قریب پچھلے بندے جو کھڑے ہیں آگے آ جائیں گے تھوڑا آگے ہو جاؤ تھوڑا قریب ہو جاؤ درمیان میں گیپ تھوڑا ختم کر دو یہ ادھر بھی جگہ ہے ادھر آگے جائیں کچھ لوگ آجو مار دے مور دے آگے آجو اللہ خیر کر سبحان اللہ او میرا بھائی سیدنا صدیق اکبر پاک دی زندگی مبارک ساری دی ساری شان والی آپ دی مبارک زندگی دے کئی پہلو نے ہر ایک پہلو تے بولیے تے وقت لنگ جانے ایک گل آپ دی بادشاہی دی خلیفۃ المسلمین امیر المومنین سیدنا صدیق اکبر بادشاہ بنیا جدو ادھی دنیا دی بادشاہی صدیق اکبر پاک دے کول آئی بادشاہ سن پہلی دیاڑ آئی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ یہ مسئلہ دساؤ بھائی سارے سنو دل کھول کے اس پوری کائنات عالم میں دو قومن ایک مسلم اور ایک کافر پھر کافر ہے جی فلانا جی میں آپ مسلمان ہے بھٹی ہے جاٹ جی ہے جناب ملوک ہے چودری ہے فلان آدم علیہ السلام دی اولاد چوں آپ ہیں مسلمان اونے کافر دو ہی قومن اجتماعی طور پہ دو ہی قومن ایک مسلم اور ایک کافر یہ میں ہے کہ نہیں یار پھر کافریں جناب قبلہ شاہ صاحب تشریف نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری علماء اہل سنت اٹھ کے سارے ادب کرو لاجپال استاد جی تشریف رکھو بھائی سید کریم دی زیارت بھی کرو دوسری ملاقات ایک بارا آساں ایک علاقے اکٹھے ہویا جی میں سادات پاک دا خلق مشہور ہے نا جی میں انہا اخلاق پاک دیتا ہے تے آساں تے انہا دے جوڑا مبارکان دا صدقہ جتیاں دا صدقہ کسے کھاتے دے نہیں اور اہل سنت و جماعت دا مذہب ہے سن لا بھائی اہل سنت و جماعت دا مذہب ہے کہ سید او جیویں دا بھی ہے تیرے تے تعظیم واجب ہے تو تعظیم کر قبلہ میں تھوڑے جاؤں مختصر توجہ ہے بھائی سبحان اللہ دو ہی قومہ نے ایک مسلم اور ایک کافر توجہ میرے رکھنی انہاں دا کافران دا نظام حکومت اپنے تے دو ہی قومہ اور دو ہی مذہب نے ایک کفر ایک اسلام قومہ بھی دو مذہب بھی دو ایک کفر ایک اسلام کفر دے مننا نالا نو کافر اسلام دے مننا نالا نو مسلمان سبحان اللہ کفر دا نظام حکومت دا طریقہ اپنا اسلام دا نظام حکومت دا طریقہ اپنا اونا دا نظام تعلیم اپنا تے محمد اسلام دا نظام تعلیم اپنا معاشرت معیشت لین دین دا طریقہ کافران دا اپنا مسلمانہ دا اپنا یعنی اسلام غم دا طریقہ اونا دا اپنا مسلمانہ دا غم دا طریقہ اپنا یعنی جو اسلام مثال دینا ہندو انہاں دا کوئی مرے کی کر دیں پکی گل ہے تو مسلمانہ دا فوت ہوئے سونا کر کے غسل دینا سونے کپڑے پمامنے نوے خوشبوواں لامنیاں تے جناب آخنا نرم نرم یار انہوں نوائیو تکلیف نہ ہوئے تے سونا نوا کے چار پائی تے پھر سارا پچھے ٹرنا انہوں اگے لے جانا
تعظیم نہ ہے، پھر قبر وچ رکھنا، پھر جناب مٹی پا کے پھول رکھنے، سبحان اللہ، پھر فاتحہ، پھر ایصال ثواب، جمعرات، پھر جناب سال دا انہاں نو پھر ہر کھانے تے شام نو ایصال ثواب کرنا، یہ طریقہ مسلمان دا، سبحان اللہ، انہاں دا اپنے مسلمانہ دا اچھا غم وچ تاں انہاں تو جدا نہیں رلے، او ساڑ دے ناپا تے خوشی وچ آپاں رلے کھلے ہیں، اوہی ڈھول کٹ دے ناپا ہی اللہ اکبر، اللہ او کٹ دین ڈھول کے کوئی نہیں، کٹ دین بینڈ باجے، تو انہوں تکلیف کہی ہے، تو سچی گل دس دے کیوں نے سچیاں دے در تے بائے تے موڑ اے سانگ گھٹ بولو یار الگار دو میرا بھائی، میں اشارہ کر دیتا ہی اسلام ایسا کامل مذہب ہے، حکومت اسلام اپنی رکھ دے، معاشرت معیشت ایمان نال قدم خدا دی اسلام ورگا کائنات مذہب نہیں، مولا سونا فرمون دا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی وردیت لکم الاسلام دینا۔ اللہ فرمایا اسلام ایڈا کامل مذہب، اللہ فرمایا حبیبہ میں نو آج کامل کر دیتا، اللہ فرمایا مدین اسلام نو پسند کیتا ہے، اے اللہ دا پسندیدہ مذہب اسلام ہے، اے ہے کامل، کیڑی دی اکھ بڑی بریک، میں مثال دے ون لگا ہائی بڑی بریک، میں تنی ویکھی جناب کسے ویکھی ہوئے تو میں نو خبر نہیں، انہوں پھر بھی میں مثال دین لگا انہوں جناب کائنات آلہ ہوئے جڑا کیڑی دی اکھ نو کرے بریک، اور انہ بریک کرے عرب حصہ کرے عرب و حصہ جڑا کیڑی دی اکھ دا بڑے گا، جڑا ٹکڑے ہو گئے ہو ٹکڑے عرب و حصہ جڑا کیڑی دی اکھ دا بڑے آوے ہے، اتنی بھی محمد اسلام اچ کمی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات، کیا بات، عظیم ہے اللہ اکبر یا رسول اللہ، یا زندہ باد۔ اے وکھری گل لے ایسا باغ ڈور نظام حکومت علی کسے باندھ رہے ہاتھ دے چھڑی سن، ایک پاسے کفر دا بادشاہ، ایک پاسے نبی دا یار سیدنا صدیق اکبر، سناما سبحان اللہ، بھائی فارغ سبحان اللہ، دنیا جو جڑے 75 سال ہو گیا پاکستان بنیا، کسی نے سکھ دسا نہیں آیا، جس تے بھی 5 سال کڑی تے اگلے دے اچھائی دی امید رکھنے وہ سپ نکل دے۔ اللہ اکبر، اللہ مقالی ایک جگہ تے خطاب کیتا، میں کہا پاکستانی قوم وچ عقل نہیں الا ماشاءاللہ، جی میں بزرگ بیٹھن ساڈے یہ جڑے صاحب عقل ہیں انہاں تو علاوہ باقی جڑی ہے نویں جنریشن ہے نا پاکستانی وچ عقل نہیں، دلیل دیواں ماشاءاللہ، اور دلیل دیواں سبحان اللہ، یہ تو میرا دعویٰ ہے پاکستانی قوم میں عقل نہیں اللہ ماشاءاللہ، یہ کسے جائے تو فقیران دے صدقے جڑا فقیران دے راہ چلنا نہ لے، سبحان اللہ، سبحان اللہ، میں بادشاہی دی گل جو کرنا نال صدیق پاک دی سنا منی، تین تھوڑا ماحول تے بھی کھا لوں نا، سبحان اللہ، کوئی آج 8 مارچ منا رہی ہے تو کوئی کچھ منا رہی ہے، سن قد دیوار وچ کھوڑ وچ بیٹھا ناگ، سیر کڈی بیٹھا تے زبان یہیں کردہ بیٹھا، تے قبلہ شاہ صاحب بھی میرے نال کھلن تے مائی کھلن تے مائی کھوڑ ویکھی بیٹھا، ناگ ہی میں ویکھی بیٹھا۔ قبلہ سید پاک آگا، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ ہے استانہ عالیہ کوٹ چاندنہ شریف دے چشم و چراغ حضور قبلہ سید قدیر الزمان شاہ صاحب مدعز اللہ العالی آپ تشریف لائے اور اس مبارک عرص دی محفل دی اس تقریب باسعید دی صدارت فرما رہے ہیں۔ توجہ رکھو 5-7 منٹ دی حاضری۔ ناگ نو میں ویکھ لیا کھوڑے چ بیٹھا ہے، سر کڈی بیٹھا ہے تے زبان اگا پیچھا یہ کردہ بیٹھا ہے تے قبلہ حضور شاہ صاحب میرے نال کھلن تے میں سدھا ہی میں ہاتھ کلائی جاما، سدھا ہی میں کھوڑ ڈال تنن ہستے میں نو روکن بھی صحیح ہو قبلہ نہ جاؤ کاری زیوے نہ گئے تے تو انو لڑ سی تے میں رکا ہی نہ تے جا تے ہاتھ تون دے ماں تے او مارے چک تے خون لوے کاڑ تے موڑ میں آکا آلی ہوئی تے
قبلہ شاہ صاحب مینوں کہ دن بے وقوف ہوں او ویکھی کلاؤں تینوں روکی رکھا تے موڑی جا تنہ ہی تے ان چاس لائے واہ واہ کیا بات کیا بات کیا بات بزرگ ہے نا اپنا بزرگ اب بزرگ یہ سارے بزرگ نہیں یہ سارے دے وزیر ہی بزرگ آپ ہی بزرگ صدر پاکستان ہی بزرگ مولوی بدماش اللہ یہ بزرگ ہے یہ بزرگ ہے یہ جدو بادشاہ کھونا بنا اسے دھرنا دیتا اور بڑا فخر نال آج بھی آندا میرے ورگا دھرنا کو نہیں دے سکتا 4 مہینے تے 6 دیں اللہ کتنا 4 مہینے 6 یہ میڈیا بھی کھاندا رہیا میڈیا نہ بھی کھاندا رہیا ہوئے ساڈا گربان ہے انہاں دا دن کیویں گزردا رات کیویں گزردیا دھرنے والاں دی مسلماناں دی 4 صوباں دی کڑیاں جو بھی اوتھے گئیاں پارٹی والیاں میں جناب تو جڑی گواہی لمنا چاہنا اے دسو بھئی او راتی کڑیاں تہجد پڑھدیاں اللہ اللہ ہے اور دسو تہجد پڑھ دیا قرآن پڑھ دیا صبح کیا کر دیا اور کیا کر دیا نا پرچے ساڑھے تے اومنن تو آنو کیا آکھنا تو سا جو ڈال لاوے پولیس دا تو سا آکھنا سار دسنا لگا آسد ہے میں لنگ دے پایا سے تے باسی میں 1 سیکنڈ آستے بیٹھے ہیں آج ایڑا کام خراب کیتا یا مولوی پہ نچ دیا رہی ہیں یہ وید دیو تو سا ٹی وی آتے ہیں تے موڑوں اکل کیڑی شاید نا جو تو سا ویکھ لیا ہے بھائی سائیں اور بنے نہیں تے پہلو ساڑی ایستا کھلن نچائی تے جے بان گئے تے ہونا نے آلو کالو دباوا کیا بات کیا بات میرا بھائی قدم خدا دی اسلام والا بادشاہ سیدنا صدیق اکبر دنیا چھڑ دے پین دنیا تو جان دے ویلے اپنی پاک گھر والی محترمہ نو فرمایا سن کفن میرے واسطے خریدیا جے 2 چادران نویاں نکور خبردار میں صدیق اکبر دی وصیت نا مینوں نہیں دینا اے ہوئی چادرہ جڑیاں پرانیاں لے کے پیاں انہاں نو دھونے انہاں نو دھو کے سکا کے ہوئی پرانیاں کفن دے اندر دتیاں جاواں نویاں چادراں دی صدیق اکبر نو لوڑ نہیں میرے نبی دی امت دا کوئی غریب انہوں جناب جا کے دے دینیاں انہاں دا سوٹ بن جاوے گا صدیق نو جی اللہ بخشنا ہے نہ پرانیاں چی بخشا جائے گا او ایمان نال اسلام دا بادشاہ جڑا جان لگیا دنیا چھڈن لگیا بھی کفن تک نبی دی امت نو دے کے جا رہے ہیں اے معلوم ہویا اے بادشاہ اسلام والا جنہوں امیر المومنین آکھدن انگلینڈ دا بادشاہ انہوں آکھدن وزیر اعظم افریقہ دا بادشاہ وزیر اعظم آسٹریلیا دا بادشاہ وزیر اعظم سری لنکا دا بادشاہ وزیر اعظم جرمن دا بادشاہ وزیر اعظم امریکہ دا بادشاہ وزیر اعظم ہندوستان دا بادشاہ وزیر اعظم پاکستان دا بادشاہ وزیر اعظم مدینہ دا بادشاہ امیر المومنین سبحان اللہ سبحان اللہ اوہ امریکہ دے وزیر اعظم تے ساڑھا ہی ہم مرے ساڑھا تا امیر المومنین ہونا چاہیے دا ایسا مسلمان ہے پر کی کریے رول جو گئی امت رسول اللہ دی رول جو گئی آخری کلام تقریر دا اختتام کریم آگن اے بھی کریم سجے بھی کریم تے کھبے بھی کریم سبحان اللہ سبحان اللہ آخری کلام ہون بھی ویلے اسلام دا حامی بڑھ ستیاں اٹھیاں بیٹھیاں چلدیاں پھردیاں پنجایت برادری جتھے بھی باؤ نعرہ اسلام دا مار ہاں جتنے کھلے نہیں نا اتے پالٹیاں لون تے صابن تے تیل تے نون تے میم تے بلہ تے خدو تے ڈھول تے ڈھمکنیاں اے ساریاں مرد آباد محمد دا اسلام اربہ باری زندہ باد ساڑھا پیر باہو دس گیا فرمایا نال کسنگی او بیلیا سنگی نہ کریے کل نو لاج نہ لائیے کاواں دے بچے وہ کدے ہنس نہ بڑھتے بھویں موتیاں چوکی چگائیے تمہیں کدی اے تربوز نہ بڑھ دے
بھویں توڑ مکے لے جائیے کوڑے کھو ایک دے مٹھے نہ باہو بھویں سہ بڑا گڑ پائیے یار زندہ صحبت باقی آمین وما علیہ الا البلاغ سبحان حضرت علامہ مولانا الطاف حسین چشتی صاحب بڑے سونے انداز میں اصلاحی تقریر فرما رہے تھے